السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی وسیب دے معزز خواتین و حضرات، میں تہاڈا دوست محمد علی خضر۔ کافی دناں توں بعد میں اپنے دادکیاں دی ڈھاری تے آیا۔ ایہہ میری ڈھاری دادکیاں دی ہے اور میرا بچپن ایتھے ہی گزریا۔ کافی عرصے توں بعد جناب اج میں ایتھے آیا اور ایتھے آ کے نا مینوں آپدا بچپن بڑا یاد آ گیا۔ میں ایتھے جوان ہویا، اس واسطے کہ میں اپنی پھپھی دے رلاواں سوں تے مڑ ایتھے اسی رہندے آسے۔ جیہڑی ساڈی زمین ہے، میرا جیہڑا بابا ہا، اوہدی زمین ہے ایتھے، تے جیہڑا میرے والد صاحب دی زمین ہے، اوہ پنڈ دے نزدیک ہے۔ تے اج میں ایتھے آیا تے جناب نا مینوں اپنا بچپن وی یاد آ گیا۔ اور جدوں میں زمین نوں ویکھیا تے زمین دی ساخت وی بدلدی جاندی، جس طریقے انسان بدلدے جاندے نیں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ ایہہ زمیناں وکن لگ گئیاں، ایتھے فیکٹریاں بننیاں شروع ہو گئیاں تے اس واسطے لوکاں زمین فروخت کرنی شروع کر دتی۔ ایہہ جیہڑا ڈیرا تہانوں نظر آ رہیا ہے، ایتھے میری جناب میں جوان ہویا۔ ایہہ میرا دادکا ڈیرا ہے، میرے بابے دا۔ اور جیہڑی ساڈی زمین ہے، اوہ پنڈ دے نزدیک ترین ہے۔ اج ایتھے میں آیا تے میں آکھیا ولاگ ویڈیو جیہڑی ہے نا، ایہہ ضرور اک ولاگ اپلوڈ کرنا چاہیدا ہے تاکہ میرے دوستاں نوں وی پتہ چلے تے اوہناں نوں ایہہ جیہڑا پنجابی ماحول ہے، ہو سکدا کہ کل نوں ایہہ پنجابی جیہڑی جگہ نیں، جیہڑے ایہو جیہے نظارے نیں، سانوں موبائل توں ویکھن نوں میسر آون، ہر جگہ تے نہیں وی ہوندے۔ ایہہ جناب ساڈی ایہہ اوہ جگہ جتھے میرا بچپن جناب۔ ہن تاں خیر ایتھے پکے مکان بن گئے، پہلے پکے مکان نہیں آ۔ اوہ جیہڑی تہانوں پچھے جگہ نظر آ رہی، اوتھے کری ہوندی ہے پہلے۔ اس کری دے جیہڑا نا تھلے اساں گرمیاں وچ جناب بہنا، اور جیہڑی خواتین ہن اوہ قصیدے کرنے، جیہڑے حضرات ہن جناب، جیسے ایہہ ٹائم ہوندا، ہن غالباً 4 the time ہوندا پیا، جیسے ایہہ ٹائم ہوندا تے جناب کسے زمین دی، کسے واہی ہوئی زمین دے وچ کبڈی یا کشتی دا جیہڑا ہے اوہ میچ ہونا۔ اگر ہور کوئی نہ میچ ہونا تے جناب وینی پھدنی، وینی دا اگر نہ حساب لگنا تے مڑ بندیاں دوپہر دے ٹائم جیہڑے ہن نا چکانے، جیہنوں اڈا کھڈا سددے نیں، اڈا کھڈا کھیڈن لگ جانا۔ اج مینوں اوہ ساریاں گلاں، اوہ بچپن جیہڑا میرا ہے، اوہ میرے سامنے آ گیا تے میں آکھیا اک ولاگ ویڈیو بنائیے۔ دو چار شعر وی تہاڈے نال میں سانجھے کرنے نیں، انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ محظوظ ہوسو۔ ایہہ جیہڑی ایہہ بوہڑ بعد وچ لگی، جیہڑی ایہہ تہانوں بوہڑ نظر آ رہی ہے، ایہہ جیہڑے مکان نیں بعد وچ بنے نیں پکے مکان، پہلے ایتھے کچیاں ڈھاریاں ہن۔ تے ایہہ جناب نا، ایہہ تسی ویکھدے پئے او، ایہہ میرا جی دادکا میرا مربع ہے۔ تہانوں میں سارا نظارہ دکھاواں تاکہ تہانوں سمجھ آ جائے۔ ایہہ جی تے ایتھے نا کافی ماشاءاللہ، کیونکہ ادوں بچپن آ تے ایتھے بجلی وی کوئی نہیں۔ ہن تے ایتھے گرڈ سٹیشن نال ہے 500 کے وی دا، اوتھوں ہن بجلی وی آ گئی۔ جیہڑے ہن دے بچے نیں، جیہڑے ساڈے ایتھے دے بچے ہن دے، اوہناں نوں تاں سہولت ہے، سانوں ایہہ سہولتاں نہیں ہن۔ ایتھے بجلی کوئی نہیں آئی، کچے ڈھارے ہن تے اتوں جیہڑے ہن جنگلی جانور، اوہناں دا وی خطرہ ہوندا، سور وغیرہ، گدڑ، اس توں علاوہ سیہاں۔ اک نا بڑا مینوں یاد آندا پیا، کتا اک پالیا ہویا ہا۔ اوہ کتا جناب سیہہ دے مگر لگا تے کتے دی فر چ سیہہ نے کنڈا ماریا۔ اوہ مینوں بڑا چنگی طرح یاد ہے۔ جیہڑا روڈ ہے، ادوں ایہہ سنگل روڈ آ، اتھوں لاہور روڈ تے ملتان روڈ ساڈے نزدیک ہن، اتھوں ساڈے ڈیرے دے نزدیک ہن۔ ادوں ایہہ سنگل روڈ ہوندا، اوہ کتا اس روڈ دے اُتے نا کسے بس دے تھلے آ کے وڈھی گیا۔ اوہ مینوں سارا اج یاد آ رہیا۔